اے تن میرا چشمہ ہووے اے تن میرا چشمہ ہووے میں مرشد ویکھنا رجا لکھ لکھ چشمے میں ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا صبر نہ آوے میں ہور کدے ول بجا ہوں مرشد دا دیدار مرشد دا دیدار باہو مرشد دا دیدار باہو مرشد دا دیدار باہو اور مینو لکھ کروڑا ہزار